پورے سال دیاں تمام کمزوریاں فرض نمازاں اور کل عباد انہاں دی معافی تے نہیں ہوندی لیکن باقی چھوٹے موٹے گناہ خدا سارے معاف کر دو گناہ معاف نہیں ہوندے ایک جڑے فرض قضا ہوندے نمازاں دے یہ معافی نہیں ہوندی دوسرا کل عباد بندیاں دے جڑے حق ایک دوسرے پر ہیں یہ ادا نہ ہوں یہ معافی اس تو علاوہ جو گناہ ہے چھوٹے موٹے تازے تکڑے جس سے موٹے سنگیاں نال مل کے کر لیا اندر بیٹھے ہوں باہر نکلے ہوں اکھاں نال زبان نال کان تے خیال نال دل تے دماغ نال جتنے بھی گناہ کمائے جان ایسے رمضان سب معافی پھر ایک چیز اور یاد رکھو کہ قیامت والے دن اعمال تولے جان کے جس تے اعمال اللہ معاف فرمائے کمزور ہو جان اللہ معافی جس تے نیک اعمال کم ہو جان اور گناہ زیادہ ہو جان خدا معافی عطا فرمائے ان لوگوں کو سیدھا جہنم جانا پڑے جہنم جڑی اگ ہے 500 سال اتوں اچھی سٹی جائے تو نیچے جب تک پہنچنی 500 سال لگتے اتنے دور بندہ جا کے اگ وچ گرے